ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ند له ولا مثل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نیکی دا کام اور دین دا کوئی عمل اگر مسلمان ادا کردا ہے اور اس کو پورا کردا ہے تو یہ صرف اللہ دی توفیق اور اس دے فضل تے احسان نال ہی کر سکدا ہے۔ اگر اللہ دی توفیق اور رحمت شامل حال نہ ہوئے
تو آدمی کبھی بھی نیک عمل نہیں کر سکتا۔ اس واسطے ہر وقت اللہ کو دعا کرتے رہنا چاہیے کہ اللہ کریم اسانوں نیک عملاں دی توفیق عطا فرمائے۔ جتنے بھی نیک اعمال ہیں تمام دے تمام اعمال یہ در حقیقت اللہ دا ذکر ہے۔ اللہ دے ذکر دا مطلب ہے اللہ نو اپنے کمالات اور اپنی شاناں نال یاد کرنا۔ اللہ تعالیٰ یہ چیز چاہتا ہے کہ میرے بندے دے زبان ہوتے اور میرے بندے دی ہر حالت دے اندر میں اللہ دا ذکر جاری ہے۔ پورے دین دا نچوڑ اور خلاصہ ہی ہوئے۔ اس شریعت دا اور پہلیاں شریعتاں دا بھی نچوڑ تے لب لباب اور خلاصہ ہی ہوئے۔ جتنیاں کتاباں آسمانی نازل ہوئیں تمام کتاباں دا نچوڑ تے خلاصہ بھی ہو گئے کہ بندے دی کوئی حالت اللہ دے ذکر تو اللہ دے خیال کولوں اللہ دے دھیان کولوں خالی ہو۔ اس واسطے اللہ پاک کسے وقت حکم کردا ہے کہ نماز ادا کرو، کسے وقت اللہ دی طرفوں حکم ہوتا ہے کہ زکوٰۃ ادا کرو، کسی وقت اللہ دی طرفوں حکم ہوتا ہے کہ ہن قربانی ادا کرو، کسی وقت اللہ دی طرفوں حکم ہوتا ہے کہ حج تواڈے اُتے فرض ہو گئی ہے، حج والا فریضہ ادا کرو۔ یہ تمام جتنے فرائض ہیں، جتنے اللہ دے احکام ہیں، انہوں اختیار کرنا، عمل کرنا، اپناونا مقصد اللہ دا ذکر چلتا، کیونکہ ساری کائنات دا خالق مالک کون ہے؟ اللہ تعالیٰ ہے۔ انسانہ دا خالق تے مالک کون ہے؟ اللہ تعالیٰ ہے۔ اللہ نے ساری کائنات پیدا کی تھی اسے مقصد واسطے تاکہ اس دنیا دے اندر کی ہوئے میں اللہ دا ذکر ہو۔ یہ تریجا جمعہ میں اس ذکر تے بیان کر رہے کیوں؟ اس واسطے کہ اساڈے دلاں دے اندر اگر قوت آمنی ہے تو اللہ دے ذکر نال آمنی، ایمان وچ قوت پیدا ہونی ہے تو اللہ دے ذکر نال، اگر اساڈے عمل دے وچ سچائی پیدا ہونی ہے تو تاوی اللہ دے ذکر نال، اس تو بغیر کچھ بھی نہیں۔ یہ سارے دا سارا دین اللہ دا ذکر، دین کے اللہ دا ذکر، دین دے حوالے نال کوئی عمل بھی کرے سے نا تیرے دل وچ خیال ہو سی کہ یہ عمل اس واسطے کر رہے ہیں تاکہ اللہ راضی ہو۔
بس یہ خیال کرنا بھی یہ تیرا اللہ دا ذکر بن گیا۔ مقصد ہے جو ہر وقت کسے نہ کسے شکل دے اندر کہیں نہ کہیں صورت دے اندر کسے نہ کسے حوالے نال تیرے دل دے اندر بھی اللہ دا خیال راوے تے تیرے دماغ دے اندر بھی اللہ دا خیال راوے تے تیری زبان تے بھی اللہ دا نا جاری راوے۔ مسلمان دی زندگی دا مقصد ہے، اور جدن اللہ دا ذکر آندا ہے مسلمان دے دل دے اندر خوشی پیدا ہو، اطمینان پیدا ہو، خوف غم تے پریشانیاں ساریاں ختم ہو جائیں۔ لیکن شرط ہے جو شوق نال اللہ دا ذکر کرے، شوق نال اتو ذکر نہ ہو، اس ذکر دا اثر ہو سی جڑا دل چو نکل سی۔ اللہ تعالیٰ جڑا فرمایا نا الا بذکر اللہ تطمئن القلوب، کہ یاد رکھو اللہ دے ذکر دے وچ دلاں دا اطمینان ہے، دل دا سکون ہے، وہ ذکر ہے جڑا دل نال ہو، اس دے وچ کوئی شک نہیں کہ دل نو اللہ دے ذکر نال سکون ملنا ہے۔ کیوں؟ اس واسطے کہ جدن ذکر آندا ہے نا اللہ دا تا بندہ اللہ دی پناہ چلا جاتا ہے، اللہ دے قرب وچ آ جاتا۔ اگر کوئی آدمی بیچارہ پریشان حال تے خوف زدہ تے دشمن دا خوف اس دے دل دے اتے ہوئے تے کوئی وڈا سردار اس نو اپنے گھر وچ پناہ دے وے جو ہن تو میرے گھر وچ آ گئے ہیں، کوئی دشمن کوئی مخالف تیرے وال نو بھی نقصان نہیں دے سکتے، تو اس دے دل نو کیا ویسی اطمینان کہ ہن میرا دشمن میرا کچھ نہیں بگاڑ سکتا، میں اتنے بڑے سردار دی پناہ چاہ گیا، اتنے بڑے بادشاہ دی پناہ چاہ گیا، اس میری حفاظت دا ذمہ لے لیا ہے، میرا ہون دشمن کچھ بھی میرا نہیں بگاڑ سکتا، اس دا دل مطمئن ہو جائے۔ جدن بندہ اللہ دا ذکر کریندا ہے تا دل دماغ دے اندر ایو تصور آ جاندا ہے جو میں ہون اس بڑے بادشاہ دی پناہ چاہ گیا۔ خود نبی سونے نے فرمایا کہ جدن بندہ اللہ دا نا چا ذکر کرے تا بندہ اللہ دی حفاظت وچ آ جاندا۔ اس واسطے حکم ہے جو جڑا کام بھی شروع کرو آکو بسم اللہ الرحمن الرحیم۔ کیوں؟ نبی سونے نے فرمایا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء۔ اللہ دا نا جتھے آ ونجے وت اللہ دی حفاظت ہو ویندی ہے، اللہ دی رحمت شامل ہو جاندی ہے، وت دنیا دی کوئی چیز اس نو نقصان نہیں۔ بسم اللہ الذی، اللہ دا نام ایسا ہے کہ لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء، جتھے اللہ دا نام ونجے اتھے آسمان و زمین دی کوئی چیز بھی نقصان دیون والی اس نو نقصان نہیں دے سکتی۔ ساڈیاں زندگیاں وچ بے چینی بے قراری کیونکہ ساڈے دلاں وچ اللہ دا ذکر کا، اللہ دا ذکر آ ونجے اللہ دی محبت پیدا ہوندی ہے، اللہ دا قرب مل جاندا ہے، اللہ دی رحمت مل جاندی ہے، اور اللہ دا ذکر نکل جاوے دل وچوں تو پھر دنیا دی محبت ڈیرے لا لے۔ اور یاد رکھو دنیا دی محبت جتنی ودی ویسی بے چینی بے سکونی تے بے قراری اتنی ودی ویسی، اے پکی ٹھکی گل۔ جتنا دنیا دے اندر کھبدا جاسے غرق ہوندا جاسے، جتنا دنیا دی طرف مائل ہوندا جاسے، جتنا دنیا دی طرف راغب ہوندا جاسے، تیریاں پریشانیاں اتنیاں وددیاں ویسن، تیرے مسائل اتنے الجھدے ویسن، اور جدن تو اللہ دی طرف آ جاسے، اللہ دے ذکر دی طرف آ جاسے، تیرے مسائل خود بخود حل ہوندے جاسے۔
یہ شرطیہ بات ہے۔ لوگاں دے دلاں وچ تیری محبت پیدا ہو سی، جس دے کولو ویسے وہ بسم اللہ کر کے تیرا کام آپ کر دے سی، تے اگر اللہ دے ذکر تو محروم ہوئے اللہ اپنی ساری مخلوق نو تیرے خلاف لا دے۔ جیڑی چیز اللہ نے تیری ضرورت واسطے پیدا کیتی ہے، تیری خدمت واسطے پیدا کیتی ہے، جیڑی چیز اللہ پاک نے تیری سہولت واسطے بنائی ہے، اوہا چیز تیری مخالف ہو جاونی ہے، اوہا چیز تیری بغاوت کر جاسی، تیری نافرمانی کر جاسی، بیوی تیری نافرمان ہو جاسی، اولاد تیری نافرمان ہو جاسی، سکے بھرا تیرے مخالف تیرے دشمن ہو جاسن۔ جرن تیرے دل وچوں اللہ دا ذکر نکل گیا، تیری زبان تے اللہ دا نام نہیں آندا پیا، تیرے دل دماغ دے اندر اللہ دا تصور نہیں آیا، تو اللہ دی رحمت تو دور چلا گئے ہو، تے جرن اللہ دی رحمت تو دور ہو گئے ہو تو ساری مخلوق تیری مخالف، تے جرن تینو اللہ دی محبت مل گئی، ہر چیز دے دل وچ اللہ تیری محبت پیدا کر دی، جیندے کولو ویسے وہ تیرا احترام کرے سی، تیری عزت کرے سی، کیوں؟ تیرے دل وچ اللہ دی عزت آ گئی۔ کچھ سمجھ آندی پی ہے؟ اللہ تعالیٰ نے قرآن ہی فرمایا جیڑا بندہ میرے ذکر دے قریب آ جائے میں اس دے دل نو اطمینان نصیب کر دینا، اس دے غم، اس دے خوف، اس دے خطرات تمام دے تمام میں اللہ دور کر دینا، پریشانیاں اس کو دور کر دینا۔ کیوں؟ اس واسطے جو وہ میری عام سامنے آ گئے ہے، میری پناہ دے اندر آ گئے ہے، میرے مضبوط قلعے دے اندر آ گئے ہے، اور جیڑا بندہ میرے ذکر کو دور ہو جائے میں آپ اس نو لعنت دے دھکے دے کے اس نو اپنی رحمت کو دور بھجا دے۔ فرمایا من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ من اعرض عن ذکری، جڑے بندے نے میرے ذکر کو منہ پھیریا، میرے ذکر کو اعراض کیتا، میرے ذکر کو دور ہویا، اللہ پاک فرماندا ہے جڑے بندے دے دل دے اندر میری یاد نہیں، جڑے دی زبان تے میریاں حمداں تے میریاں ثناواں نہیں، جس دے دماغ دے اندر میں اللہ دا فکر نہیں، میں اللہ دا ذکر نہیں، میں اللہ دا تصور نہیں، اللہ پاک فرماتا ہے من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا، میں اس دی گزران تنگ کر دینا، اس دی گزران، اس دی زندگی ان له معیشة ضنکا، اس دی زندگی تنگ ہو جاندی ہے، مسائل اس دے زیادہ الجھ جاندے ہیں، پریشانیاں اس نو گھیر لیندیاں، بیماریاں اس نو گھیر لیندیاں، دوست اس نال بے وفائی کر جاندے ہیں، اپنے اس دے دشمن تے مخالف ہو جاندے ہیں۔ اللہ کریم فرماندا ہے اے نتیجہ اس گل دا جو اس نے میرے نال بے وفائی کیتی ہے، میرے کولوں غافل ہو گیا ہے، میں اللہ خالق تے مالک تے رازق ہوں گا، میں اللہ دے احسان، میں اللہ پاک دیاں نعمتاں مہربانیاں ہزاراں تے لکھاں اس دے ہوتے ہیں، مگر اس بندے نے مینوں بھلایا، میرے نال بے وفائی کیتی ہے، میں ساری دنیا دی مخالف بنا دینا۔ ان لہ معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعمیٰ، اور قیامت والے دن جڑن ساری دنیا میدان دے اندر جمع ہونا ہے، قبراں وچوں زندہ ہو کے اللہ دے دربار وچ پیش ہونا ہے۔ اللہ پاک فرماندا ہے ساری دنیا قبراں وچوں نکل سی، ویکھن والے ہو سی، مگر او بندہ جس نے میرے ذکر نو فراموش کیتا ہے، میری یاد نہیں کیتی، اللہ کرے فرماتا ہے جلے اپنی قبر دے وچوں نکل سے ناشرہ یوم القیامت اعمیٰ، انا ہو کہ اللہ دے دربار وچ ویسے
اللہ کریم اس دیاں اکھیاں دا نور ختم کر دے سی، اکھیاں دی بینائی ختم کر دے سی، نبی نہ ہو کے انا ہو کے حشر دے میدان دے اندر اٹھی سی تے وقت اللہ کو سوال کرے سی لما حشرتنی آما وقد کنت بصیرا، اللہ دنیا دے اندر تا میں چنگا بھلا ویکھدام مگر آج مینوں انا کر کے کیوں اٹھایا یا کیڑے گناہ دی سزا مینوں ملدی پئی ہے۔ اللہ پاک نے فرمایا کالا کذالک تتک آیاتنا فنسیتا وکذالک اليوم تنسى، او بندے دنیا دے اندر تے میرے ذکر نو فراموش کیتا، کہ کیتا تے میرے ذکر نو بھلایا، تے میرے ذکر نو کان پیچھے سٹ دیتا۔ تے اس موقع دے اتے اللہ پاک نے جڑے ذکر دا حوالہ دیتا ہے وہ ذکر اللہ دا قرآن ہے۔ میں اصل اس پاسے تھانوں لے آنا چاہتا ہوں، ذکر بہت سارے سبحان اللہ آکھنا اللہ دا ذکر ہے، الحمدللہ آکھنا اللہ دا ذکر ہے، اللہ اکبر آکھنا اللہ دا ذکر ہے، لا الہ الا اللہ پڑھنا اللہ دا ذکر ہے۔ اے سارے اللہ دے ذکر ہیں، اللہ دیاں تسبیحاں ہیں، اللہ دیاں تحمیداں ہیں، اللہ دیاں تکبیراں ہیں، رب پاک دیاں تسبیحاں تے حمداں تے ثناواں ہیں۔ اللہ پاک فرماتا ہے جویں اے میرے ذکر ہیں لوگو میرا قرآن بھی میرا ذکر ہے، جڑا قرآن میں اپنے محمد کریم تے نازل کیتا ہے، مگر سبحان اللہ بھی ذکر، الحمدللہ بھی ذکر، لا الہ الا اللہ ذکر تے قرآن بھی ذکر۔ اللہ فرماتا ہے انہاں ذکراں دے درمیان فرق اے وے قرآن ذکر ہے، ایسا ذکر ہے جڑا میری یاد بھی بندا ہے، میریاں حمداں بھی بندا ہے، میریاں ثناواں بھی بندا ہے، میریاں تکبیراں تے تعلیلاں بھی بندا ہے، تے میرا یہ قرآن میری طرف ہدایت دا ذریعہ بھی بندا ہے۔ کیا بندا ہے؟ قرآن صرف ذکر نہیں، سبحان اللہ اے صرف اللہ دا ذکر ہے، الحمدللہ اللہ دا ذکر ہے، اللہ اکبر پڑھنا اللہ دا ذکر ہے، اے سارے اللہ دے ذکر ہے، تے قرآن پاک بھی اللہ دا ذکر ہے، مگر اللہ دا قرآن ایسا ذکر ہے جڑا صرف اللہ دا ذکر نہیں، اللہ دی تسبیح تے تحلیل نہیں، بلکہ لوگاں واسطے ہدایت دا ذریعہ بھی ہے، لوگاں واسطے رہنمائی دا ذریعہ بھی ہے، لوگاں واسطے قرآن دعوت بھی ہے، لوگاں واسطے قرآن پاک رحمت دا ذریعہ بھی ہے۔ اس واسطے اللہ پاک نے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا قال کذالک اتتک آیاتنا فنسیتہا۔ او کیڑا ذکر ہے جس ذکر نو بھلاون نال چھوڑ دیون نال بندے دی گزران تنگ ہو جاندی ہے، بندے دی زندگی تنگ ہو جاندی ہے، بندے دی زندگی اجیرن ہو جاندی ہے۔ وہ قرآن پاک والا ذکر ہے جنہاں قرآن پڑھنا چھوڑ دے وے، قرآن دے اصول چھوڑ دے وے، قرآن دے احکام چھوڑ دے وے، قرآن پاک دے حکماں نو نظر انداز کر دے وے، اگر قرآن دے مطابق زندگی نہیں گزار رہا، اپنی مرضی دے مطابق پیا چل رہا ہے، اللہ پاک فرماتا ہے اس دی زندگی میں اللہ نے تنگ کر دے، امن ختم ہو جاؤں، خوف ہی خوف، خطرات ہی خطرات ہو جاؤں۔ کیوں؟ قرآن دے اصول چھڑ دیتے سے، قرآن دے قانون چھوڑ دیتے سے، قرآن دے اتے عمل کرنا چھوڑ دیتا، قرآن پاک نو سمجھنا چھوڑ دیتا، قرآن نو پڑھنا چھڑ دیتا۔ امن والی کتاب ہے تا قرآن پاک۔ قرآن ذکر کیوں ہے؟ ذکر اس واسطے جو قرآن پاک دے وچ اللہ دی توحید دا بیان، اللہ دیاں تسبیحاں، اللہ دے تکبیراں، رب دیاں حمداں تے ثناواں، ذکر بھی ہے تے نال نال قرآن نصیحت بھی، موعظت بھی ہے، ہدایت بھی ہے۔ قرآن پاک نو اللہ نے ذکر بھی فرمایا ہے، موعظت نصیحت بھی فرمایا ہے۔
اور نال شفا بھی فرمایا قرآن دلاں دی شفا ہے قرآن پاک دلاں دی شفا ہے دلاں دے اتنے اثر کردا ہے قرآن اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا کہ جڑے ہیں نا حق نو پہچان والے لوگ حق نو سمجھن والے لوگ جیلے او قرآن پاک پڑھ دیں نا انہاں دے اکھاں وچوں آنسو جار ہو گئے آنسواں دی جھڑی لگ جاندی ہے رو رو کے اپنیاں جھولیاں تر کر دیں وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اللہ کریم فرماتا ہے وَإِذَا سَمِعُوا ما انزل الى الرسول او لوگ جڑے قرآن پاک سن دین او کلام جڑی کلام اللہ دے رسول دی طرف اتاری گئی ہے اس کلام نو جلے سن دین ترا اعینہم تفیض من الدم تو ویکھدا ہے جو انہاں دیاں اکھاں وچوں اتھرو جاری ہو جاویں کیوں روندے پئے ہوندے کیوں انہاں دیاں اکھاں وچوں آنسو چلدے پئے ہوندے مما عرفوا من الحق اس واسطے جو انہاں نو حق سمجھ آ گیا ہے انہاں نے حق دی پہچان کر لئی ہے جو قرآن اللہ دی سچی کتاب ہے قرآن پاک دے احکام اے سچے احکام قرآن پاک دی ہدایت اللہ دی طرف آئی ہوئی ہے اس واسطے جنہاں نو حق دی پہچان ہو جاوے اللہ دی معرفت جنہاں نو مل جاوے تے انہاں دے سامنے جڑن اللہ دا ذکر ہوندا ہے انہاں دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے اللہ دی شان نو جلے ویدن اللہ دے کمالات ویدن اللہ دیاں صفتاں جلے پڑھ دین تے وقت اپنی طرف نظر اٹھا کے ویدن او آدن میاں کتھے اللہ دے کمال تے کتھے میں عاجز بندہ مگر اللہ کریم نے میرے اتے نوازش کی تھی جو اپنا سچا کلام اللہ نے میں نو پڑھن دی توفیق عطا فرمائیے قرآن پاک میں نو ویکھن دی توفیق عطا فرمائیے اللہ کریم اتنی شان والا مالک تے خالق خدا ہے مگر لوگوں اللہ نے میرے اتے کتنا احسان کتنا انعام کیتا ہے جو اللہ نے میں نو ہدایت عطا فرمائی قرآن پاک پڑھن دی بھی توفیق دیتی ہے قرآن کریم نو سمجھن دی بھی توفیق دیتی ہے جدوں حق نو پہچان گن دل اللہ کریم فرماندا ہے بے ساختہ انہاں دیاں اکھاں وچوں آنسو جاری ہو دل تے نال نال اپنی زبان وچوں اے کلمات بھی ادا کر رہے ہوندے تے ادن یقولون ربنا آمنا یقولون ربنا آمنا اے پروردگار اساں تیرے اتے ایمان لے آیا تیرے ذات نو منے تیریاں صفتاں نو منے تیری توحید نو منے اللہ سارے گناہ معاف فرما دے ساڈی مغفرت کر دے تے اسانو اللہ سائیاں ایمان والیاں دے وچوں لکھ چھوڑ فاغفر لنا ذنوبنا واکتب لنا مع الشاہدین اللہ کریم سانو ایمان تے توحید دی گواہی دیون والاں وچوں لے کے چھوڑ اس واسطے روندے بھی پئے ہوندے تے اللہ دے سامنے دعائیں بھی کر رہے ہوندے یہ 7ویں سپارے دی پہلی آیت اور علماء کرام نے اس دا شان نزول بیان کیتا ہے جو کیڑے موقع تے اللہ کریم نے قرآن پاک دی آیت نازل فرمائیے تے اللہ کریم نے فرمایا ہے ایمان والے لوگ حق نو پہچانن والے لوگ اللہ کریم دی معرفت رکھن والے لوگ او جلے قرآن پاک دی آیتاں سن دین او رو رو کے اپنی داڑھی تر کیتے بیٹھے ہوندن اے اس موقع تے نازل ہوئی جلے مسلمان ہجرت کر
کر کے حبشہ پہنچے تے حبشے جلے پہنچے پچھے مکے دے قریشیاں نو کافراں نو پتہ لگا ہے جو مسلمان مکہ چھوڑ کے حبشے دی طرف ہجرت کر کے گئے انہاں آپس دے اندر مشورہ کیتا صلاح کیتی جو ہن کے کرنا چاہیے اساڈے قابو وچوں نکل گئے ملک حبشہ پہنچ گئے ہو سکتا ہے اتھے اکٹھے ہو کے تے جناب طاقت بنا کے تے اساڈے خلاف کدائیں حملہ نہ کر دیویں ہوڑے نال انہاں دے خلاف کارروائی کرنی چاہیے تے انہاں نوں واپس مکے بلاونا چاہیے کہ مشورہ کیتا مکے دے کافراں مسلمان تو انہاں دے ظلم کو تنگ تھی کہ حبشے چلے گئے جتھوں دا بادشاہ ہے نجاشی بادشاہ عیسائی اس دا مذہب عیسائی آئی اس ملک چلے گئے بھائی وہ بڑا اچھا بادشاہ ہے رحم دل بادشاہ ہے اور اس دے ملک دے اندر بڑا امن ہے کوئی ظلم نہیں کسی نو کوئی اذیت تکلیف نہیں پہنچائی جاندی اس واسطے مسلمان کچھ ہجرت کر کے حبشے چلے مکے دے کافراں کے کیتا مشورہ بھائی انہاں نو ہر حال دے اندر پچھاں واپس لے آونا چاہیے وہ کیویں نکل گئے نا سارے کو انہاں جناب مشورہ کر کے ایک وفد تیار کیتا بھائی حبشے جا کے تے بادشاہ نو ملنا چاہیے تے بادشاہ دے سامنے مطالبہ رکھنا چاہیے کہ ساڈے رشتہ دار ہیں کوئی ساڈے نوکر تے غلام ہیں تے غریب غربا لوگ ہیں اے ملک اپنا وطن چھوڑ کے تھوڑے ملک چ آئے لہٰذا تساں مہربانی کرو انہاں نوں اپنے ملک واپس وفد تیار ہو کے قریشیاں کافراں دا حبشے پہنچ گیا انہاں بادشاہ نجاشی نال ملاقات کی تھی ملاقات دے اندر یہ گل انہاں پیش کی تھی جو ہے سارے لوگ کئی سارے رشتہ دار ہیں کئی غلام ہیں غریب لوگ ہیں اپنا وطن تے ملک چھوڑ کے تیرے ملک آ پہنچے مہربانی کرے بادشاہ سلام انہوں پچھا اپنے ملک مکے دے اندر بھیج دے جلے گل کی تھی انہیں بادشاہ لو بادشاہ کر لگا میں انہیں تو ڈر نہیں کریں دا کیوں جو پتہ نہیں کیڑی مجبوری دی وجہ تو آئے آخر وطن چھوڑنا کوئی آسان تا نہیں ہوندہ آدمی خوشی نال اپنا ملک نہیں چھوڑیں دا اپنا وطن نہیں چھوڑیں دا اپنا وطن بڑا پیارا ہوندہ ہے اپنے ملک نال بڑی محبت ہوندی ہے آخر کائی تولا دی مجبوری آئی جس دی وجہ تو میرے ملک چاہ کے پناہ گی دینے پہلے میں انہوں نے اپنے دربار بولے ساں تے وطن کلو پوچھ ساں کیوں تو سا اپنا وطن چھوڑے ہے کیڑی مجبوری آئی جی اگر انہوں نے کوئی مجبوری نہ ہوئی خوشی نال جی اگر پچھا واپس ونجنا چاہیا تا میں انہوں نے واپس کر دے بادشاہ نے اپنے دربار دے اندر انہاں مسلمانوں نو بلایا جڑے حبشے ہجرت کر گیا ہے جنہاں دے اندر حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود ہیں مسلمانوں نو جلے بلاوا آیا مسلمان دربار وچ پہنچ گئے مگر طے کر کے گئے جو اساں اوہ گل کرنی ہے جڑی گل حقیقت دے اوتے مبنی ہے جڑیاں گلاں سانو محمد پاک نے سکھائیاں ہوئیاں انہاں دے اندر کوئی لچک کوئی خوف یا خطرہ نہیں گھنا بنا اس گل دے وچ کوئی تبدیلی نہیں کرنی سچ سچ بادشاہ دے دربار وچ بول لے آ گئے دربار بادشاہ پوچھیا آمن والے ہو اپنا ملک چھوڑن والے ہو میرے ملک دے اندر پناہ لہمن والے ہو کیڑی مجبوری توانو ہو گئی جو تسا میرے ملک حبشے دے اندر آ گئے ہو کیا وجہ بڑی ہے بیان کرو حضرت جعفر طیار کھڑے ہو گئے بولنا شروع کیتا تے فرمایا بادشاہ اساں اپنے ملک دے اندر مکے شہر دے اندر راندے پیا سے ساڈا عقیدہ آئی جو اساں
بت پتھراں دے بت بنا کے انہاں دی پوجا پاٹ کریندے آسے، انہاں نو خدا منیندے آسے، انہاں دے سجدے کریندے آسے، انہاں نو اپنا حاجت روا تے مشکل کشا سمجھے دے آسے۔ اللہ پاک نے رحم کیتا، احسان کیتا، اپنا رسول بھیجے ہے۔ اس اللہ دے پیغمبر نے آ کے سانو بتاں دی پوجا کولوں روک دیتا ہے، سانو ایک اللہ دی عبادت دا حکم کیتا ہے، اساں اس پیغمبر دے اوتے ایمان لے آیا، بتاں دی پوجا اساں چھوڑ دیتی ہے، اللہ دی عبادت اکیلے دی کرنی شروع کر دیتی ہے۔ مگر اے لوگ سانو اس عقیدے کولوں منع کریں دین، سارے اوتے ظلم و ستم کریں دین، سانو تکلیفاں پہنچائیں دین، قسم و قسم دیاں اذیتاں سانو پہنچائیاں جاندیاں، جڑیاں تکلیفاں کولوں تنگ آ کے اساں اپنا عقیدہ نہیں چھوڑ سکدے، اپنا وطن اساں چھوڑ دیتا ہے، تاں تیرے ملک چا کے پناہ لئی سے۔ اس واسطے مہربانی کر انہاں ظالماں دے حوالے سانو نہیں کرنا، اساں تا تینوں عادل بادشاہ سمجھے ہے، رحم دل بادشاہ سمجھے ہے، تیرے ملک دے اندر آ کے پناہ لئی سے۔ اساں کہیں صورت وچ بھی پچھا واپس نہیں جانا چاہتے، اساں اپنا عقیدہ ایمان نہیں چھڑ سکتے۔ سادے پیغمبر نے اسانو یہ مسئلہ سمجھا دیتا ہے، جو عبادت کرنی ہے تو صرف اللہ دی کرنی ہے، اے بت خدا نہیں، اے تواڈے الہ نہیں، اے ہتھاں دے نال بنائے ہوئے پتھراں دے بت اے کیویں خدا تے معبود ہو سکدے ہیں؟ معبود خدا ہکو اللہ جس نے آسماناں نو پیدا کیتا ہے، زمین پیدا کیتی ہے، ساری کائنات جڑا پیدا کرنے والا ہے، اساں اسے اکیلے خدا دی عبادت۔ بادشاہ ہے ٹھیک ہے چلے جا، واپس ہو جاؤ، میرے ملک چراؤ، تانوں کوئی اتھوں نکال نہیں سکتا۔ انہاں سرداراں نو بادشاہ کا تسا واپس چلے جا، میں انہاں مظلوماں نو تواڈے حوالے نہیں کر سکتا، جڑے اپنی مرضی نال جنہاں نے اپنا عقیدہ اختیار کیتا ہے، جس نو حق سمجھے ہے، ٹھیک ہے، اس اتے انہاں نو آزاد دیے عقیدے اتے قائم رہن دی، عمل کرن دی، انہاں نو میں تواڈے نال نہیں بھیج سکتا۔ بڑے مایوس ہو کے تے او سردار قریشیاں دے اپنے ٹھکانے تے وقت اتھے آ گئے، اج تک اتھیں حبشے۔ انہاں آکھا یار کم تو خراب ہو گئے، اتنا سفر کر کے آئے، اتنے بڑے بڑے سردار اساں آئے تے بادشاہ نال سارے تعلقات بھی ہیں، تحفے بھی گھن آئے بڑے قیمتی، گفٹ لے آئے، تحفے بادشاہ نو پیش، تے ساری تے ایک گل بھی نہ سنی بادشاہ، تے کم تو غلط ہو گیا، ہن کے کری؟ ابو سفیان انہاں دا سردار بولیا بھائی ایک صورت ہے، امید ہے اگر او اسا ون کے بادشاہ دے سامنے گل کران تا بادشاہ ضرور انہاں نو اپنے ملک چوں کڈ چھڑے۔ دوجے آکھن لگے او کیڑی گل ہے؟ آکھن لگا ہن دوبارہ اساں جا کے بادشاہ دے نال ملاقات کرنی ہے تے بادشاہ نو اساں اے گل آکھنی ہے کہ اے صرف اساڈے خداواں دے منکر نہیں، اے لات منات تے عزا تے حبل دے منکر تے گستاخ نہیں، بلکہ اے تا عیسیٰ علیہ السلام دے بھی گستاخ، اے تا حضرت مریم دے بھی گستاخ ہیں۔ تے او بادشاہ عیسائی، عیسیٰ علیہ السلام نو اللہ دا پیغمبر مندہ تے خدا دا بیٹا بھی مندہ آئی، اس واسطے جنہاں اساں اے گل کرنی ہے بھائی عیسیٰ علیہ السلام دے گستاخ ہیں، حضرت مریم دے گستاخ ہیں، تے بادشاہ نو اے گل جلے پتہ لگی تا وت کہیں صورت وچ بھی انہاں نو اتھے راون دی گنجائش ہے۔ انہاں کا گل تو بڑی پینٹ دی ہے۔ پھر انہاں جناب بادشاہ دے دربار وچ پہنچ، ملاقات کیتی تے بادشاہ دے سامنے اے گل پیش کر جو اے تا جناب عیسیٰ علیہ السلام نو بھی نہیں مندے، اے تا گستاخ ہیں، عیسیٰ علیہ السلام دی گستاخی کریں دے، نعوذ باللہ، انہاں نو بلاؤ پوچھو انہاں۔ بادشاہ آکھن لگا اچھا عیسیٰ علیہ السلام دے گستاخ، پھر تو بڑی بری بات ہے، بلاؤ بھائی جلدی کرو، بلاؤ انہاں نو، دوبارہ بلاؤ۔ مسلمان پھر پہنچ گئے دربار ہے، بادشاہ نے سب تو پہلا سوال یہ کیا، ہاں بھائی دسو عیسیٰ علیہ السلام اور حضرت مریم دے بارے تورا کیا خیال ہے؟ حضرت جعفر نے فرمایا بادشاہ میں اپنی کولو گل دساں یا او
گل دساں جیڑی اس کتاب دے وچ جیڑی کتاب اللہ نے سارے نبی تے نازل کیتی ہے، اس کتاب دے وچوں میں پڑھ کے دساں جیڑی کتاب اللہ نے سارے پیغمبر تے نازل کیتی ہے، اس کتاب دے اندر بھی عیسیٰ علیہ السلام دا ذکر تے حضرت مریم دا ذکر موجود ہے۔ بادشاہ آکھن لگا اگر وہ کتاب تینوں یاد ہے تو یہ تو سب تو اچھی گل ہے، پتہ لگوے سی جو کتاب کیسی ہے تے اس دے اندر عیسیٰ علیہ السلام دے بارے کیا کچھ بیان کیتا گیا، پڑھ وہ کتاب سنا۔ حضرت جعفر کھڑے ہو گئے تے سورۃ مریم دی تلاوت شروع کر دی۔ سبحان اللہ۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِن كُنتَ تَقِيًّا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ اے پورا رکوع حضرت جعفر نے سورۃ مریم دا تلاوت کر چھوڑیا، جس دے اندر حضرت مریم دا بھی ذکر آیا، حضرت عیسیٰ علیہ السلام دا بھی ذکر آیا۔ او موقع اللہ دے قرآن نے ذکر کیتا جلے حضرت مریم اکیلے مکان دے اندر بیٹھیاں، جو جبریل امین سامنے آ گئے، حسین و جمیل نوجوان آدمی دی صورت دے اندر سامنے آئے تے حضرت مریم دی جلے نظر پائی۔ حضرت مریم آکھن لگی انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ اوے بندہ اگر تیرے دل دے اندر اللہ دا ڈر ہے تو میں اس اللہ دی تینوں پناہ دے کے آدیاں، اللہ دا نام دے کے آدیاں، ہٹ ونج میریاں نظراں کو، میں تیرے کولو اللہ دی پناہ طلب کر دوں، ہٹ جا، تو غیر محرم مرد میرے سامنے کیویں آ گئے۔ انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ حضرت مریم دا یہ گل کرنا تے جبریل امین دا آکھنا میں انسان نہیں، میں تو اللہ دا بھیجا ہویا فرشتہ۔ وقت حضرت جبریل امین دا آکھنا میں تینوں بیٹے دی خوشخبری سناون واسطے آیا تے وقت حضرت مریم دا آکھنا میں تو شادی کوئی نہیں کیتی، میرا بیٹا کیویں ہو سی؟ جبریل امین آکھن لگے اللہ پاک دی مرضی جیارے بغیر شادی دے اللہ تینوں بیٹا عطا کرنا ہے۔ پھر جلے ولادت دا ٹائم آیا، حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا موقع آیا، حضرت مریم دا اس کھجور دے مڑ دے نال ٹیک لا کے بیٹھ جاونا تے واتے جملے آکھنا میں تو قبلہا وکنت نسیا منسیا، ہائے میں پہلے مر چکی ہوں گے، بھلی بھلائی ہو جاندی، میرا نا نشان بھی نہ رہندا، آج یہ دل میں نو ویکھنا نہ پیندا۔ تے جلے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہو گئی تے حضرت مریم مزید پریشان ہو گئیاں تے اللہ پاک نے فرمایا اے میری بندے اے کھجور دی مڑ نال جڑے مڑ نال بیٹھی اس نو حرکت دے، ترو تازہ کھجور میں اللہ اتار دے سا، تو کھا لے تے پانی دے چشمے میں جو پانی پی لے، اللہ تیریاں ساریاں تکلیفاں دور کر لے سی۔ تے باقی رہا معاملہ جلے قوم دے سامنے جاویں تے لوگ تیرے کولو پوچھیں اے بیٹا کتوں لے کے آئی، تے شادی کوئی نہیں کیتی ہوئی، وقت تیں کے کرنا ہے اشارہ تے لئی، اس بچے دی طرف اشارہ کرنا، حضرت مریم دا اشارہ کرنا تے حضرت عیسیٰ علیہ السلام دا بول پاونا تے کیویں بولنا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ حضرت جعفر تیار اے قرآن دی تلاوت کر دے جانے تے نجاشی دی آنکھاں وچوں اتھرواں دی بارش ہو رہی ہے۔
رو رو کے اپنی جھولی تر کیتی بیٹھا ہے تے ایک جو نجاشی نہیں پورے دربار دے اندر سناٹا چھایا ہویا تے جعفر تیار بڑے جذبے نال سورت مریم دی تلاوت کر رہے ہیں تے پھر جناب جلے قرآن دی تلاوت ہوئے تے تلاوت کرنے والا کاری جعفر تیار ہوئے تے جناب نجاشی عیسائی بادشاہ دا دربار لگا پہ ہوئے تے قریشیاں دے سردار بھی بیٹھے ہوئے تے بڑے بڑے وزیر تے درباری بھی بیٹھے ہوئے پورا مجمع تے دربار بھرا پہ ہوئے بت ہور مومن دا جذبہ بڑھ جاندہ ہے حضرت جعفر تیار نے بڑے جذبے نال تلاوت کی تھی پورے دربار دے اتے سناٹا چھا سارے درباری روندے پہن سبحان اللہ جلے تلاوت ختم ہوئی نجاشی نے سر اٹھایا اور حضرت جعفر دے چہرے دی طرح ویکھ کے زمین تو ایک تنکا اٹھا کے تے انہاں قریشی سردارانو آدھا ہے تے پورے درباریاں لوگوں گواہ ہو جاؤ جیڑا کچھ اس نے عیسیٰ علیہ السلام دے بارے بیان کیتا ہے جو کچھ بھی بیان کیتا سے میں نو اللہ دی قسم ہے عیسیٰ علیہ السلام ایک تنکے دے برابر نہ اس تو ودھے نہ اس تو گھٹے بالکل بحق اس نے بیان کیتا ہے ہو بہو عیسیٰ علیہ السلام دی شان تے عزت مقام تے جو کچھ بھی عیسیٰ علیہ السلام اللہ دی طرف ہوئے اس بالکل حق بیان ایک کون آکھا لگ گیا نجاشی عیسائی بادشاہ وہ آدھنا جادو جڑا سر چڑھ کے بولے قرآن پاک دا اثر اتنا زیادہ ہے جڑا بندہ قرآن نو توجہ نال سنے قرآن دل دے اتے اتر جانے ایک واقعہ نہیں کوئی واقعہ کافراں دے رونگٹے کھڑے ہو جانے قرآن سن نبی علیہ السلام تے کول آئے 70 مدینے وچوں 70 آدمیاں دا وفد آئے تے نبی پاک نے انہاں دے سامنے قرآن دی تلاوت کی تھی ساریاں دے اکھیں وچوں آنسو اور سارے نبی دے ہاتھ تے بیعت کر مسلمان تو مقصد یہ ہے دوستو قرآن ایسا سے کرے جیڑا اللہ دی تعریف بھی بیان کریندا ہے تے لوگاں واسطے ہدایت رہنمائی دا ذریعہ بھی بن جائے پھر اساڈی یہ بدبختی تے بد نصیبی ہے جو اساں ایسے قرآن دے ذکر کو دور تے مارو اس طرح دا پاکیزہ ذکر جیڑا دلاں تے اثر کرنے والا ہے اللہ پاک نے فرمایا نا اذا ذکر اللہ وحدہ اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا میرا سونا قرآن دیاں دو خاصیتیں ہیں ایک خاصیت قرآن پڑھیا جاوے تے جڑے ضدی کافر ہو سے نا او قرآن نہ سن سکتے قرآن سن کے برداشت نہ کر سکتے تے جنہ دے دل چ ضد نہ ہو سی انابت ہو سی وہ قرآن سن دے جا سے تے قرآن انہاں دے دل تے اتردا جا سے ویکھو نا حضرت عمر دے دل دی دنیا قرآن نے بدلی یا نہ بدلی جنات آئے تے قرآن سنیا تے انہاں دے دل دی دنیا بدلی یا نہ بدلی قرآن نے بدل کے رکھ دیتا انہیں اور جو بھی قرآن پاک سنے اللہ تعالیٰ اس دے دل دے اندر قرآن دی تاثیر پیدا کر اور مسلمانوں دے بارے تا فرمایا کہ جلے مسلمان قرآن دیاں ایتاں پڑھ دیں انہاں دے ایمان ہور تازہ انہاں دے ایمان ود جاندے لہذا قرآن پاک دا پڑھنا تلاوت کرنا اور قرآن پاک دے اندر غور و فکر کرنا اسے دے اندر مسلمان قوم دی فلاح تے مسلمان قوم دی نجات ہے اگر ایسا قرآن کو دور ہو گئے تو پھر کوئی صورت نہیں کوئی راستہ نہیں اساڑی فلاح دا اساڑی ناکامی تو بچن دنیا دے وچ بھی کامیابی قرآن پاک دے ذریعے تے آخرت دے وچ بھی کامیابی قرآن دے ذریعے اللہ نے فرمایا نا قیامت والے دن
کچھ لوگ ہو سن جڑے اپنے ہتھاں تے چک مار مار کے حسرت افسوس کر یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. ہتھاں تے چک مار مار کے افسوس کر ہائے کاش، ہائے ساڈی ہلاکت تے بربادی، اساں اللہ دے نبی دی بات نہیں منی، اساں فلاں نو اپنا رہنما بنایا، فلاں نو اپنا رہنما بنایا تے قرآن نو اساں چھوڑ دے. لقد اضلنی عن الذکر بعد اذ جانی، جنوں اساں اپنا رہنما بنایا اس نے اسانو قرآن والے ذکر کو دور کر دیا. تے پھر اگلی آیت وچ فرمایا انہاں لوگاں دے بارے اللہ دا رسول اعلان کرے سی قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اللہ دا رسول بھی انہاں کو بیزاری دا اعلان کر رہے سی، یا اللہ میرا انہاں نال کوئی تعلق نہیں، یا کوئی واسطہ نہیں، کیوں؟ انہاں تیرے قرآن نو چھوڑ. آج ایسا قرآن پاک کو دور ہو گئے. کتنے لوگ تھوڑے اندر بیٹھے جڑے قرآن پاک نو صحیح طریقے نال پڑھ سکتے، سمجھنا تا دور دی گل ہے. صحیح قرآن پاک نو پڑھن والے کتنے لوگ ہیں جڑے ناظر خان ہیں، ناظر پڑھن والے بس خدا دی پڑھا، وہ جڑے طریقے نال پڑھ دیں قرآن سارا غلط. تو قرآن سمجھن والے تو بہت کم ہیں. حالانکہ اللہ فرماتا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. مینو اپنی ذات دی قسم ہے میں قرآن نو ذکر واسطے نصیحت واسطے بڑا آسان کر. اللہ تعالیٰ سانو صحیح قرآن دی سمجھ نصیب فرمائے. ثم قال سبيلك أقوات غير أعياد